معراج دی پاک ابا پائی نانے دا امام پایا شبیر نے مقتل بھیجن لئی شبیر نے مقتل بھیجن لئی اکبر نو رسول بنایا معراج دی پاک ابا پائی نانے دا امام پایا پھپھیا نے آپ براق اتے چند پتر سوار سکھیتا پھپھیا نے آپ براق اتے چند پتر سوار سکھیتا کچھ دور حسین محمد دے کچھ دور حسین محمد دے گھوڑے نال بجدا آیا معراج دی پاک ابا پائی نانے دا امام پایا انج پتر جوان دی موڈے تے میت شبیر نچائی انج پتر جوان دی موڈے تے میت شبیر نچائی شبیر نو جیوے موڈے تے شبیر نو جیوے موڈے تے بچپن وچ نانے چایا معراج دی پاک ابا پائی نانے دا امام پایا جڑے زخم رسول دے باقی سن امت نے رج کے لائے جڑے زخم رسول دے باقی سن امت نے رج کے لائے طائف دے پتھراں دا زخمی طائف دے پتھراں دا زخمی جدوں برچھیاں سامنے آیا معراج دی پاک ابا پائی نانے دا امام پایا اکبر دے زخمی سینے تے اج چادر لیلا پائی اکبر دے زخمی سینے تے اج چادر لیلا پائی جویں احد دے زخمی بابے نو جویں احد دے زخمی بابے نو زہرا نے مرہم لایا معراج دی پاک ابا پائی نانے دا امام پایا شبیر پتر لئی روندا سی زہرا بابے لئی روئی شبیر پتر لئی روندا سی زہرا بابے لئی روئی نیزا اکبر دے جگر وچوں نیزا اکبر دے جگر وچوں دو مل کے نال چھڑایا معراج دی پاک ابا پائی نانے دا امام پایا امت تصویر تے صورت نو سکلین ستا دی آئی امت تصویر تے صورت نو سکلین ستا دی آئی آغاز محمد تو کیتا آغاز محمد تو کیتا اکبر